السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ دوپہراں the time جے، اج جمعہ تے نہا دھو کے کپڑے پا لئے نیں تے ہن چلنے آں جمعہ پڑھن مسجد چ۔ کہیں تمہاری گردن نہ اڑ جائے، اگر گردن اڑ گئی تو میں مر جاؤں گا۔ حضرت دے خم تے ماری تے تلوار دیکھ لی۔ سب سے پہلے بتا۔ لو بھئی، جمعہ شمعہ پڑھ کے تے ہن ٹر پئے آں ڈیرے ول۔ تے ہن جیہڑا فٹافٹ چلنے آں ڈیرے اپنے اوتھے۔ لو بھئی، ڈیرے آ گئے جے تے ادھر احمد صاحب آ کے پٹھے وی پا کھڑے نیں تے دو اے ساڈے جے، پنج مجھاں جے، ایہہ پنج جے، اک اندر، چھ مجھاں نیں تے ترے گاواں نیں تے باقی اودھر اوہ نکے موٹے جا نیں تے طیب ہوراں دھاراں کڈھنا شروع کر رہیا ادھر۔ تے ادھر ایہہ وی اپنیاں جھوٹیاں ہے نیں جی۔ ایہہ وی ساڈی حویلی اساں بنائی سی نواں تے ایہناں نوں کھلا چھڈیا ہوندا وچ، ادھر اپنے نیلی تے مجنوں۔ کھا لو، کھا لو پٹھے۔ تے اوہ وی پٹھے پیاں کھاندیاں نیں۔ میں کہیا ساریاں نوں اک واری دس دینا، کیونکہ جیہڑے بندے پہلاں ویہندے نیں اوہناں نوں تے پتہ ہے ساریاں دا، تے جیہڑے نویں ویکھن لگے نیں پہلے دیہاڑے اوہناں نوں وی پتہ لگ جے۔ تے باقی جیہڑا نا ہن نال دھاراں شاراں کڈھانے آں فٹافٹ تے کم مکانے آں۔ ایہہ کی ہون لگا؟ واہ، کیا بات ہے۔ گندا ہو جانا فیر، کیہڑا صاف رہنا ایہنے۔ کوئی حال نہیں۔ کھیڈن لگے ہو؟ صحیح گل اے؟ نہیں یار۔ گل دسو مینوں، تسی دو بندے ہی پئے کھیڈدے ہو۔ چس آؤندی اے دو بندیاں دی۔ تے ادھر ایہہ ویکھو، زمین چ وی ساری کنک بیج چھڑی جے، اسی سکولے ہاں، پچھوں طیب ہوراں بیج چھڑی اے، ساڈے نال وی زیادتی ہو گئی اے۔ ہیں سعد؟ نہیں، میں نال کم مکان لگا۔ تے ادھر جیہڑا نا کنک بیج چھڑی اے، کل روٹر مروایا سی تے اج طیب ویکھو بنے شنے وی پا کھڑے نیں تے کنک وی بیج چھڑی اے، سہاگا سہوگا مار چھڑیا، سارا کم ایہہ آلی زمین دا مک گیا۔ ہن ایہہ آلی تے اوہ آلی رہ گئی اے، اوہناں دا وی کم چھیتی چھیتی مکا ہراں دے۔ احمد، اوہ ناتھا جیہا کٹا لیا۔ دودھی صاحب آ گئے نیں، چھیتی کرو۔ آ گئے نیں تے اسی دودھی توں ڈرنے آں؟ ہاں تے ہن آ کے ویکھیو ہاں سور۔ ایہہ دو حساب ہو گیا، سر ہوری آ گئے نیں سکولے۔ اوہی حساب اے کہ۔ ساڈا اوہ حساب اے، دودھ کتے جو بھانڈیاں چ پایا جے کہ نہیں؟ نہیں، سارے ایہہ چونا اے۔ کن پھڑ لو۔ کن پھڑ۔ ناٹی نوں گھوڑی نہیں سٹدی۔ کیا ہوا؟ منٹ مارو یار جی، توں میرے نیک دے کم دی دیری کیہڑی اے؟ منٹ مارو منٹ۔ او چیئر تے فیر ہوندا نا پیا۔ گل سدھی جیہڑی کیتی اوہدے نال وی اوہی تہاڈے نال۔ لیا، لیا، لیا۔ کتھے؟ سوری، تینوں نہیں پتا لگا وی چھیڑنا ضرور اے کہ چھیڑنا۔ چھڈنا اے نا؟ گل مینوں سدھی دس۔ پر اندر ہی وڑ گئے جی۔ او لے وی آ یار، ایہنے۔ چل۔ او یار۔ شاباش، ٹیلاں تے کھلو جا ہولی ہولی۔ دھر لو، نہیں تاں فون۔ فون وی دھر لو، چادر وی لاہ لو۔ اج پاٹ تے بہن کیتی آ تے اج پاہن لگے تارو تے۔ لو، چادر وی لاہ لو۔ چادر دا لاہ لے۔ ہاں؟ چادر لاہ لو۔ کوٹ وی پایا، چادر وی پائی اے۔ اوئے، اب دیو پر نہیں جا سکتا اوئے۔ مر گئیاں۔ او بلا یار، میں بس۔ غیرت۔ چل۔ دودھی صاحب آہندے ہن مینوں بہاؤ، تے اج بہا رہیا، ویکھو ہن کی کردے نیں۔ ایہنوں بھوں بھوں اپنا ڈیرا چیتے ہوندا۔ تے پراں کھڑنا ای تے استادی اے نا ہن۔ او بنٹی۔ آہ کی ٹور اے؟ تے ٹور نے۔ چل وی کے۔ چل۔ میں تیری گھوڑی دواری ٹور کے راجا، میرا وزن چک تاں۔ ایہہ رکھی اے، پتہ نہیں ٹردی۔ گھوڑی دا کیہڑا کم اے، واگ نہ منا۔ پاسے جے۔ گھوڑی واگ نہیں مندی اے۔ ہاں۔ کڈھدے نہیں نا روز۔ کڈھو فیر سواد آوے۔ آہ ہن ٹردی جے۔ گپا۔ ویکھی اللہ نے تیرا۔ چل۔ چل نا، چل۔ او ویکھی، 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 پچھے لنگھ، پچھے لنگھ۔ اگاں نہ سی چاڑھ۔ اے ویڈیو بنائی دی جے ٹائم گھوڑی۔ اوئے، اگاں نہ سی چاڑھ۔ لے جا تے اینوں ریجھ لا لین دو۔ ہاں۔ بس کے۔ او دودھی نے گھوڑی خراب کر چھڑی۔ پیار نال کھڑ سی پراں۔ او سامبھیا ہووے نا جانور نوں، فیر اوہدے تے منکھ وی ہوندا اے۔ گھوڑی وسی وی اے تے کوئی بدھیل ہوئی اے۔ نہیں تے گھوڑی تے بہہ کے چس آندی اے بھین۔ ہاں بھائی، جیہڑا نا سودھی صاحب نوں وی اٹا دے کھڑیا گھوڑی تے، تے جیہڑا نا گھوڑی نوں ویکھو مڑکا آ گیا۔ دودھی صاحب دا ذرا وزن چوکھا سی نا اج، تد وا تے مڑکا آ گیا۔ اٹا تے تھوڑا جیہا ای لیا، میں وی لیا تھوڑا جیہا۔ باقی تساں ویکھیا ہونا اے، جے تہانوں ودھیا لگا ہووے ایہہ والا وی کم، تے اساں آکھیا چلو دودھی صاحب واہوا دناں دے آہندے ہن، تے اساں آکھیا چلو اج فیر تہانوں بہا ای کھڑنے آں۔ تے پہلاں ذرا ڈردے ہن پئے، فیر کوئی نہیں ہن پئے ڈردے، تے ہن طیب ہوراں پانی ڈاہنا شروع کیتا اے۔ میں کہیا چلو ایہنوں ذرا گھاہ کھوا لینے آں نال، تے نال جیہڑا نا مڑکا سکا لینے آں۔ ادھر چیک کرو، سورج وی غروب ہو چلا اے۔ ہن تے چھیتی چھیتی شام پے جاندی اے۔ کل مینوں چھٹی اے سکولوں، تے کل جیہڑا نا ساری دیہاڑ دا ولاگ بنان دا۔ ہن ایہنوں نال گھاہ شاہ کھوا لئیے، نال مڑکا شڑکا سکا لئیے، تے فیر ایہنوں کھڑ کے جیہڑا نا پانی ڈاہنے آں۔ مجنوں نوں چیک کرو، مجنوں نوں وی اج مڑکا آ گیا، ذرا بھجیا اے نا۔ کیوں بھائی مجنوں؟ ایہہ چیک کرو ادھر۔ اصل مجنوں کالا اے نا، ایہنوں نظر نہیں آؤندا، تے گھوڑی نوں ویکھو پتہ لگدا کنا مڑکا آیا اے، تے ایداں پتہ نہیں لگدا، ایہہ کالا اے نا۔ تے باقی جیہڑا نا تہانوں ایہہ والا وی جے سین ودھیا لگا تے کمنٹ کر کے ضرور دسیو۔ تے باقی جیہڑا نا پانی ڈاہنا سی، ایہہ دھاراں شاراں نکل گئیاں ہن، تے دودھی صاحب ہن ددھ لے کے ٹر گئے نیں، تے ہن اوہناں دی تھاں تے مینوں پسینہ سکانا پے رہیا۔ آپوں اوہ اٹا لے کے ٹر گئے نیں۔ ہن جیہڑا نا ایہدا فٹافٹ مڑکا سکانے آں، تے کل ایتھے مارنے نیں توے۔ اوہ جیہڑے ٹریکٹر آلے ہوریں لگے نیں نا، اوہ اوتھے، اوہ باہر اجوکے درخت دے ادھر اوہ لگے نیں، وڈا فیئر ٹریکٹر جے، تے اوہدے نال اساں توے مارنے نیں۔ تے باقی کیونکہ جیہڑا نا اوہناں کول توے ہے نیں، تے اوہناں کول پچھ لیا، اوہ آہندے نیں جے ٹریکٹر صبح ویہلا ہویا تے فیر توے مار لیو ایتھے ایس زمین چ۔ تے باقی ہن جیہڑا نا ایہنوں فٹافٹ گھاہ کھوانے آں تے فیر ڈیرے ول کھڑنے آں تے پسینہ وی سکانے آں۔ میں تہانوں ادھر دسیا ہووے دا بئی ادھر اساں کنک بیج چھڑی اے۔ کل میں آکھیا سی کنک بیجاں دے تے اوہدا وی ولاگ بنا دے، پر طیب نے میرے آؤندیاں جیہڑا نا کنک بیج بوج چھڑی اے۔ تے چلو ایہدے نال ای گزارا مزارا کرو، تہانوں اینا وکھا تے کھڑیا نا کنک اساں ایتھے بیج چھڑی اے۔ تے باقی جیہڑا نا کل ادھر زمین جیہڑی ایہہ والی واہندے نا، تے اوہدی ویڈیو میں ضرور بناندا کیونکہ کل سکولوں چھٹی اے۔ تے ادھر ایہہ ویکھو، ایہہ والی کنک بیج چھڑی اے کلہ اک، تے اساں ادھر وی ایہہ والے کتے چ وی کنک بیجنی اے۔ تے جیہڑا نا ادھر شٹالا بیجنا مجھاں واسطے، کیونکہ مجھاں نوں نا کجھ کھوانا وی تے ہے نا، ایہہ تے پٹھا آپے پانے آں نرا، پر اوہ وی مجبوری واسطے، نہیں تے جیہڑا نا ہرا وی وچ کتری دا۔ تے باقی ادھر چیک کرو، سورج وی غروب ہو چلا اے۔ تے ویکھو نال سویٹی ساڈی نال پھرن ٹرن لگی اے۔ رج لو، رج لو، پہلاں مڑکے کڈھا گئے نیں نا دودھی صاحب تہاڈے۔ بھئی ولاگ تے واہوا ای بن گیا تے پر بیٹری تھوڑی رہ گئی، ہن ایہنوں واپس کھڑنے آں گھوڑی نوں تے چل کے فون جھٹ کے چارجنگ تے لا لئیے، فیر تہاڈے نال ملنے آں۔ پی لے آ کے۔ ایہناں دوواں نوں پانی وی ڈاہ لیا۔ اساں آکھیا چلو ہن پانی وی ڈاہ لئیے، اٹا تے لیا۔ نہیں تاں اگے چھیتی پانی ڈاہ لئی دا، اج ذرا پہلاں کڈھ لئی سی تے پانی کوئی نہیں سی ڈاہیا، تد تے ہن ڈاہیا۔ تے وچھیاں وچھیاں تے مجھاں نوں وی ڈاہ لیا طیب ہوراں۔ ہن طیب ہوریں پٹھے کترن لگے نیں پرالی۔ لو بھئی، پٹھے کترنا شروع کر رہیا جے۔ تے باقی اج ڈیلی روٹین مینوں نہیں وکھان ہوئی، مجھاں نوں پانی وی اج میں کوئی نہیں ڈاہیا۔ میں گھوڑی نوں تہاڈے سامنے پھیرے شیرے لواندا رہیا۔ تے باقی گھوڑی واسطے اوہ گھاہ وڈھ کے رکھ چھڑیا، اوہنوں اوہ وی پانے آں۔ تے باقی جیہڑا نا ہن پٹھے طیب ہوراں کترنا شروع کیتا اے صبح واسطے۔ تے کل والا ولاگ وی میرا لازمی ویکھیو، کیونکہ کل والا ولاگ میری ساری روٹین ہووے دی دوواں ٹائماں دی، صبح دی وی۔ تے باقی جیہڑا نا، جیہڑے بھائی میرے روز the routine ویکھنا چاہندے نیں، اج والے ولاگ چ اوہ جی روٹین نہیں لبھی، تے اوہ میرے پچھلے ولاگ جا کے ویکھ لو، اوہناں چ پوری روٹین لبھے دی تہانوں۔ تے باقی جیہڑے بھائی سپورٹ کر رہے نیں، اوہناں دا شکریہ، جیہڑے نہیں کر رہے، اوہ وی چھیتی چھیتی کرو تے میرے چھیتی چھیتی سبسکرائبر ودھاؤ۔ مجنوں صاحب اوہ ویکھو ویہندے نیں پئے، کی کردا پیا۔ تے باقی ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسیو۔ تے باقی جیہڑا ہن ویکھو کیمرہ وی بند ہو گیا ہے، لائٹ بند ہو گئی ہے، کیونکہ فون چ بیٹری تھوڑی ہے، تد واسطے چوکھیاں گلاں باتاں نہیں میں کردا پیا۔ تے باقی اللہ حافظ۔